اللہ نے کہا جنت دے دربانوں میرا محبوب آئے گا اپنے فنگر اتے رکھے گا آئز سامنے کرے گا پھر تہاں جنت دا دروازہ کھول دے تکبیر مصطفیٰ مصطفیٰ بلاتی ہے مصطفیٰ مولانا یوسف مسروری صاحب ہلے آ سارے پیر کٹھے کر کے جا کے یور تے لان اتھے تالا دے کھلان ذرا خدا دی قسمیں لوگ آندے نے وہابی ولیاں دے گستاخ نے جدی رجسٹریشن قرآن کردہ ہے رحمان کردہ ہے اس ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرمہ ہے اس ولی دی جتی میرے سر دی پاک گئی کون کہندہ ہے اسی ولیاں دے معدب لیکن ولیاں نو پوچھتے نہیں مشکل کشا نہیں مانتے حافظ قسیم صاحب نے دسا ولیاں دی ادب کرنے ہیں احترام کرنے ہیں اسی ولیاں نو پٹھا کر کے کچے تاگے نا 12 سال خوج نہیں لمکان دے 12 سال تو تھلے تے گالی کو نہیں کر دے اور جانجوی ڈوبی تے 12 سال اتاری تے 12 سالہ بعد تے بابے نو لمکایا کچی تنگنا خوج میں پٹھا کر کے کچے تاگے نا 12 سال میں کہے بابا کے اکاڑے دا لے لائے نو سیدھا کر سو یہ تو لمکانا ہی ہے تو تنگ کا میں نو سیدھا دے کر لائے یہ وابی کو لمکایا ابل تے ہی بزرگانو لمکان دے لمکاواں گے بھی تے سیدھا کر کے لمکاواں بڑا مولوی دا پھر نہ تاگا بھی بڑا عجیب ہے جڑی کچی تاندے 12 سال ہی نہیں ٹوٹی اگلے دن ایک مولوی پہ آکھے مولوی پہ پتہ ہے کی کہ مولوی کا کہ پیر تنکے شاہ نے 20 سال کھادا ہی کچھ نہیں تنکے شاہ اور تھوڑے اکاڑے دیو سزا دے وہ آکھے جی انہیں 20 سال ایک بندہ کہنے لگا جی انہیں پانی بھی نہیں پیتا انہیں کہا 20 سال پانی بھی نہیں پیتا میں کہا مولوی تو کدی میرے کو آنا تینوں میں 20 دن ڈاکنا ایک کمرے چ بغیر کچھ کھوان پہ آن تو منو ذرا 20 دن تے کٹ کے بخا نہیں کٹ وہ بول دے نہیں تو چلو اس طرح کرنے ہیں مولوی نو نا کوئی 20 گھنٹے نہیں ہمیں گھنٹہ کو پانی دے وچ ڈوبنے ہیں تے جے کوئی کٹ گیا تے پھر ویکھاں گے 12 سال دی پھر گل مان لاں گے یہ تے 12 سال ڈوبیا بیڑا جو تارے ہے کوئی گپ دی انتہا ہوندی ہے کوئی جھوٹ دا کوئی سر پیر ہوندا ہے اللہ تیرا شکر ہے تو اہل حدیث دے حصے چ رب دا قرآن آیا محمد دا فرمان ہے سبحان اللہ ساڈی جماعت دا چھوٹا خطیب بھی ہوئے وہ ممبر تے چڑھ کے ایویں دی خرافات بیان نہیں کردا تے نہ ساڈے بابے بھی خرافات بیان کرن دیندے رہے یہ تھے مولوی کو واقعہ بیان کر بابے مگر پہندا سے مولوی صاحب دا حوالہ کی ہے کئی بیچارے علماء خطباء میرے دوست نے بھائی نے وہ تقریر سن لئی نے واقعہ بیان بعد منو فون کر دینے جی تو ہم واقعہ پیش کیتا ہے تو ساڈے بابے مگر چڑھ گئے نے بھی کتوں آہاں گیا جی پسروری صاحب دی تقریر سنی تے میں پھر انہاں نو حوالہ بھیجنا وا میں کہ دیو انہاں نو حوالہ کوئی مسئلہ نہیں اس واسطے اہل حدیث دا جڑا سٹیج ہے ایویں کیویں دا سٹیج نہیں ایتھے کوئی ایویں جدھر دیاں مرضی چار ادھر دیاں سنائے چار ادھر دیاں سنائے تے اون جی اللہ بیلی ہو یہ اہل علم دا سٹیج ہے اللہ تعالی مسلک اہل حدیث نو قیامت دیاں دیواراں تک قائم اور دائم رکھے اونچی گواہ اور مسلک اہل حدیث اس زمین دی دھرتی تے اللہ دی رحمت ہے آئیے میں بات کر رہے ہیں جڑے ولی نے او نمازی ولی ہے بے نماز ولی وَيُقِيمُونَ الصَّلَاةَ اللہ پاک فرما دینے پہ جڑے ولی نے فرمایا لوگوں نمازاں قائم کرنے والے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دے راچ دین والے ولی نے ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرنے والے ولی نہیں سمجھ آؤں ڈائی جے کوئی نہیں یعنی ولی رب دے راج دیندہ مانگدا تے پیندا نہیں ٹھوٹا پھڑ کے دکان نہیں مانگدا منگڑ پنن والے انو میں ولی نہیں ماندا آئیے ذرا غور کیجئے قرآن جے اللہ فرمان دینے جنہ دے اندر خوبیاں نے نا اولئک هم المؤمنون حقا
اولئک هم المؤمنون حقا اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم. سچے تے پکے رب دے ولی تے مومن. ہن آؤ قرآن دا ایک اور مقام سناوا تاکہ اولیاء الرحمن دی پہچان بھی ہو جائے نا. اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون والذين هم لاماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. کون نے ولی جڑے نمازاں چ خشوع خضوع کرن والے, کون نے ولی جڑے لچر گلاں تو پرہیز کرن والے, کون نے ولی جڑے رب دے راہ چ دین والے منگن والے. اگر ولی ویکھ رہی اللہ تینو مدینے لے جائے, مدینے دے اندر ایک راجی بینک ہے, اس راجی بینک دے اندر آج بھی میرے عثمان دا اکاؤنٹ کھلا ہے, کرنٹ اکاؤنٹ کھلا ہے. مدینے دے اندر ایک میرے عثمان ہے, یعنی جیڑا کنواں میرے عثمان نے 35,000 درہم دا خرید کے مسلماناں واسطے وقف کیتا سی. آج جو کنواں موجود ہے او دا آج بھی پانی میٹھا ہے, او دے دوالے کھجوراں لائیاں 1500 باغ کھجوراں دا بن جاندا ہے. آل سعود نے انہاں دی دیکھ بھال کیتی, انہاں دا جیڑا پھل ہے مکے دیاں منڈیاں چ وکیا ہے وہ سارا پیسہ حضرت عثمان بن عفان دے اکاؤنٹ چ جمع ہوندا رہیا ہے. اوتھے پھر ایک جگہ خریدی گئی ہے, او دے اوتے بلڈنگ بنی ہے. میں جدوں جانا وہ بلڈنگ میں چیچا ویکھ کے آنا وا, ہن وی ویکھ کے آیا, حج تے گیا, پیچھے عمرے تے گیا, پھر وی ویکھ کے آیا. اس بلڈنگ دے باہر لکھیا وقف فندق عثمان بن عفان, یعنی اے جڑی بلڈنگ وقف عثمان دی طرفوں. اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے. 25 ملین ریال اج بھی مدینے دے فقراء تے مساکین تے یتیماں چ تقسیم ہو رہے ہیں, تے 25 ملین ریال اج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں. نعرہ تکبیر, صحابہ, صحابہ, اولیاء الرحمن. آئیے ذرا غور کیجئے, ایک ولی اور ہے, دا نام ہے عبد الرحمن بن عوف رضی اللہ. اور مال پتہ ہے انہاں دا کنا سی, 8ویں حصے دے وچ انہاں دیاں بیویاں نو 80 ہزار دینار آیا سی. 8ویں حصے 5,000 دینار ہوئے تے 5.5 کے 10,000 دینار ہوئے یا 5,000 دینار ہوئے تے 5.5 کلو سونا بنتا ہے. ذرا غور کرو, تے 80,000 8ویں حصے چایا تے سونے دیاں اٹھاں سن, انہاں نو تھوڑیاں نا تے کوہاڑیاں نا کٹ کٹ کے وہ تقسیم وکھریاں ہوئیاں, تے کنیاں کنیاں بکریاں تے پھر گھوڑے تے پتہ نہیں اونٹ کنے آئے. حضرت عبد الرحمن بن عوف دا مال اینا سی, جدو تجارت کردے سن ایک اونٹ شام دی منڈی چو چلدا سی, دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا سی. اور نبی علیہ السلام جدو دنیا تو گئے نے نا, آپ فوت ہوئے, پیغمبر دے 9 گھر سن تے 9 گھراں دا خرچہ عبد الرحمن بن عوف نے کیا سی میں کلا ہی دیاں کراں گا. تے حضرت انس بیٹھے نے حضرت اما جی عائشہ دے کول,
ماں جی عائشہ رضی اللہ تعالی آئی تے بکواس کر دینے نا ماں عائشہ دے متعلق یہودیت ہے ساری پیچھے یہودی لابی آ رہی ابو بکر صدیق دے خانوادے دے کھتے یہودی پہے نے کیونکہ ابو بکر نے ادو ایک یہودی عالم دین نو تھپڑ ماریا جنہیں کیا سی اسی گنیاں تے رب مسلمانہ دا فقیر ہے تے ابو بکر نے جا کے تھپڑ ماریا وہ تھپڑ دی وجہ تو یہودیت اپنے دل چو ابو بکر دا ویر نہیں کر دی اماں جی عائشہ تے الزام لگا تے پیچھے یہودی سن تے ماں جی عائشہ صدیقہ گھر آئیاں اپنی ماں دے گھر نبی علیہ السلام نے فرمایا اللہ رسول میں چلی جاواں گھر پھر فرمایا جا چلی جا آپ آ گئیاں تے آن کے نا اپنی ماں ام رومان نو آندیاں نے ابو نو تے نہیں پتا میری گل دا ویکھو غیرت مند بیٹیاں نو دل چ ڈر ہوندا ہے کہ اس گل دا میرے باپ نو تے نہیں پتا تے ماں ام رومان آندی ہے پتر پتا ہوئے گا اور میں تیرے کی کہہ سکنی ہے تے ابو بکر مکان دی چھت تے بیٹھ کے قرآن دی تلاوت کر رہے نے تے اماں عائشہ نے اونچی اونچی رونا شروع کر دیتا تے ابو بکر آندے نے ام رومان کون رو رہی ہے جی عائشہ آئی ہے تو اس واقعہ دی وجہ تو زارو قطار رو رہی ہے تے ابو بکر پتہ کی آندے نے یہودیاں نو کی پتا ہے یہ تے الزام ساڈے تے زنا بدکاری دا لاندے نے جدوں اسی مسلمان نہیں سا ہی ادوں کدی زنا نہیں سی کیتا تے ہن کیویں کر اسی تے ادوں کدی زنا نہیں سی کیتا تے ہن کیویں کر سکنے ایڈا پاک باس ایک گھرانہ ہے اور صدیق واقعی صدیق ہے جنہیں کفر دے دور چ گمراہی دے دور چ شرک نہیں کیتا بدکاری نہیں کیتی جوا نہیں کھیلیا زنا نہیں کیتا شراب نہیں پیتی یہ صدیق ہے جدی کفر دی زندگی یعنی گمراہی دا دور بھی پاک ہے اور صدیق آج بھی قیامت تک پاک ہے اور پاک رہے گا تے صدیق دا گھرانہ بھی پاک ہے صدیق تے الزام آیا عرش تو رب سچا بولے ہے ماں عائشہ تے الزام آیا عرش تو رب سچا بولے اللہ اکبر اللہ نجری گل کرنا سب ہے پتہ کیڑی سی عبد الرحمن حضرت انس بیٹھے نے ماں جی عائشہ کو تے حضرت عبد الرحمن بن عوف دے لدے قافلے دے اونٹ ایک اونٹ تے کنا وزن لدیا ہے 5 من تے 700 اونٹ سی 700 اینو ضرب دیو پنیاں نا کنا وزن بندا یہ مدینے چ داخل ہو رہے نے تے اونٹاں دے وزن دی وجہ تو جڑے کچے مکان سن او کمن لگ پے دیواراں کمن لگ اماں جی فرماندی ہے نا کوئی زلزلہ آیا انس نہیں ماں جی زلزلہ نہیں آیا عبد الرحمن بن عوف دے لدے کاف اونٹ جڑے نے تجارت دے مدینے چ داخل ہو رہے نے انہاں تے وزن ہی ہے کہ انہاں دے وزن دی وجہ تو کچے مکان تے جڑے نے او کمن لگ پے نے اماں جی عائشہ فرما دیا نے اچھا وہ عبد الرحمن جی دے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت اڈاری ماردہ داخل ہو جائے اور نبی علیہ السلام نے دعا بھی کیتی سی نا اللہ میرے عبد الرحمن بن عوف نو جنت دے سلسبیل چشمے دا پانی پہ آئی اے نبی نے دعا بھی کی تھی جدو ایک حدیث بیان کی تھی حضرت انس نے میرا دل نا اتنا راضی ہویا باغ میں کولوں اٹھیا ماں جی عائشہ کو جا کے سیدھا عبد الرحمن کو وہ عبد الرحمن تیرے متعلق تے ماں جی عائشہ نے آیا حدیث سنائی کہ جنت چوڑاری ماردا عبد الرحمن نو 700 اونٹ بھول گیا تے حدیث دی پہ گئی تے ماں جی عائشہ کو آئے فرمایا ماں جی واقعی دی سنی فرمایا ایک دفعہ نہیں عبد الرحمن کئی دفعہ زبان نبوت چو میں حدیث سنی ہے انہیں راضی ہوئے وہ کاڑے دے باسیو 700 اونٹ مدینے دے 4 دروازیاں جی کھلار کے نا بیما پلانے سامان اونٹ سارا کچھ مدینے دے فقراء چ تقسیم کر دیتا اینو کہیں دے جے رب دا ولی والذین هم للزکاۃ فاعلون ماشاءاللہ وہ ولی کنہاں نو سمجھنا جڑے گھر گھر جا کے منگ دے نے جڑے پن دے نے انہاں نو ولی آندے جو پابند سوما صلاتاں دا ہووے ترجمہ ہو جائے جو پابند سوما صلاتاں دا ہووے
ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آخ دائے ہائے ہائے اللہ اکبر کبیرہ ولی او نہیں ہندا جو تونبا بجاوے تے کنگ اتے جیڑا سسی ہی رگاوے مرزا تے صحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندا جو پنگاں کھٹاوے نشا پی کے تور دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندہ رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ کئیاں ولیاں نے داڑی بھی چٹم مچھاں بھی چٹم میں کیا انہوں تھوڑی جی سرخی لا دیو شریفہ بی لگے گی گال چٹالنے موڑے تے متحرے تسبیحاں دا تھبا پایا پیران چ گھنگرو نے لکوں لالے ادھا ولی پورا لالے تے پتہ کیا دے یہ دے ننگے رینچ بھی راہ دے تے مولانا عبداللہ صاحب نصار اللہ انہوں نے زندگی دے واندے نے واہ راز تے کڑی پھر دے